نادی علی مظہر العجائب تجده هون لقاء فی النوائب کلو ہم وغم سیم جلی بے علی بے علی بے علی یا مولاتی یا سیداتی یا غیثینی یا رب الحسین بے حق الحسین شفع صدر الحسین بے ظہور الحجت القائد آل محمد علیہ الصلوۃ والسلام ذکر عظیم دی مزید قبولیت خاطر اول و آخر مل کے بابا زی بلند صلوات پڑھو اللہم صلی اللہ میرا ایمان اور ایکان ہے مجلس مظلوم کربلا اسا محباں واسطے عبادت کا ہے ساڈے مریضاں واسطے علاج کا ہے ذکر مظلوم ہے جتنے مومنین و مومنات بیمار بیٹھے ہیں صلوات بیماراں دی صحت یابی واسطے بھی خدا پیشان شکر فرماؤں بانیان دی صفے عزا مالک قبول فرماوے اس دور دی بہت بڑی دعا اہم ترین دعا ہر ماتمی دے دکھ دل دی صدا اول و آخر مل کے ایک صلوات اپنے بحر میں امام دی آمد و سلامتی تے تلاوت فرما دیو اللہم صلی اللہ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد لله الذين ورا قلوبنا بمصائب الحسين صلوات اتنا ہی جتنا میں پڑھ لیا آغاز مجلس ہے میرا گھر ہے میرا وطن ہے میرا علاقہ بیٹھے معصومین دا فرمان ہے بی بی سیدہ دی دعا تو مجلس شروع کرنی چاہیے جس نو سمجھا سی اس دی حائل کر جا سی آغاز مجلس ہے میں دو وین اس بادشاہ دے کرنا چاہتا ہوں جس دے علم اپنے گھراں دلیں دے پاک سیدہ دی دعا دا سمجھ سرکار صدقے ہو ماں بھائی تھوڑا پڑے جتنا ٹائم ہے اسے ٹائم ٹائم بچھوڑ دے ہزاراں دے مجمع جتوڑے بڑے بڑے مجمع دا محتاج نہیں زاکر جنہاں دا ذکر ہے وہ خود موجود جڑا بندہ گھروں اس نیت نال ڈر کے آئے جو وطن تے بہ کے بے وطنوں رول صدقے مرحبا بھائی کیا بات ہے اتنی ہائے نکلے جو نال آلا مومن تیرا گواہ بن جائے قبر تیری آسان ہو سی ان شیعوں سنیوں اس ذکر دی قسمی چوکھا مارے مسلمان علی دی دھیاں اللہ اکبر اللہ اکبر ایو بادشاہ نہ چڑے آڈامی دڑی نہ اجڑنا علی دی ایو مرشد عباس خیمہ اسمہ دے باہروں آکھائے مضمونہ دا وقت نہیں آئے تے تطہیر پڑی میری مرشدہ دی مسلح تے تڑپ گئی فرمی دے اممہ فضا میں بھلڑا لی ماں دے تھی نہیں آئے تا میرا عباس پہ پڑھے میرے ویرنو آکھ اندر آوے پھین پھیرا دا پردہ نہیں ہوں گا کروڑ سلام پاک فضا دی عظمت تے خیمہ اسمہ دے اندر آئی کھڑی ہے فرمین غازی پھین پیا دی اندر آ اکھاں باندن سار جھکا ہوئے تیرے مرشد پاس دا فرمین جی میں نوکر نوکران دیہا دے دروازے میں نوکران جڑاں دوسری دفعہ عباس آکھے نا میں نوکران کانڈا لے پاسو کھلو کہہ دیے تو نوکر ہیں چار سال چاک میں تینے کھڑائے
صدکے مرحبا بھائی میں علی دی تھیاں میں بطول دی تھیاں میں پوری زندگی غازی انہ ہتھاں تے دو وطنی چیزاں چاہیے تیری ہائے نکل ویسے کیڑی کیڑیاں دو وطنی چیزاں یا میں قرآن چاہے یا چار سال تے نو کھڈائے میں حکم پہ دینی ہے میرے خیمے لانگا لفظ حکم دائے عباس دامو مدینے ال پھر گئے ماں ہاں نو کر دے اوکے بڑھ گئی سجے پاس آواز آیا میں تیری ماں زہرا تیرے چولے سی کے میں رہ گئی ماں تے دھی دا کھا من کے بوین شروع پہ کرنا ماں تے دھی دا اکھا من کے تیرے تے میرے مرشد باہ دا پہلا قدم خیمہ عصمت دے اندر آئے جڑے پھیڑا دے بھیرا بیٹھے ہو تیری ہائے نکلے کمب دے ہوئے ہاتھ آلیا دی پھرا دی داڑی دلے کبن بین اینے ہے ایتو پیشانی جو مگیری غازی میں دے مندہ مندی رہی غازی میرے کولو کوئی شے منگے صدقے صاحب کتاب لکھے عباس موقع مل گیا جڑا کہ غازی میرے کولو کوئی شے منگے فرمایا مرشد غازی جے دے سکدی ہے مینوں موت دی اجازت دے چھو لفظ موت عباس دے منہ نکلیا نشانیاں موت والیاں آلیاں دے چہرے تے آ گئیاں ترے واری بیٹھی ترے واری اٹھی دیکھ کے میں تینوں خالی نہیں توڑنا میں تے پوری زندگی منتا مندی رہی عباس کوئی شے میرے کول منگے تو موت منگی دے چھوڑی تر جا لیکن جان تو پہلے ایک بھین دی حسرت پوری کر کر شیو سنو کیڑی بی بیاں دی میں باب علی نو کھوڑے پہ چڑھے آنے گی تھا صدقے بھئی کوئی بیٹھے سنو نالا میں باب علی نو کھوڑے پہ چڑھے آنے گی تھا آج گھوڑا خیمے دے اندر لے آیا گھوڑے پہ چڑھ تور کے بکھا بے شر رہتا کوئی نہیں گیا عباس نے سڑ ماری اشعل اتنا ہل گئی میرے مرشد نال ہنکا ماردا خیمہ عصمت باہروں آ کھڑے ویکھے میرے والے پاس تھوڑے دن غازی واگ نپی پہلی دفعہ زندگی جے عباس نے امامہ لہائے صدقے او بابا انج گھوڑے دیاں اکھاں تے بننا شروع صدقے بھائی مرحبا بھائی کیا بات ہے یار کیا سن کے رونے گھوڑے دی آنکھاں تے پٹی بن کے دے اشل یاد رکھ جتھے تینوں اج میں لے کے جا رہا ہوں اوتھوں ملائکہ تو وی پر صدقے جڑا وسدی آئی پھرا ملائکہ تو پر کرویں رہیاں جڑا اجڑیے پانچ لاکھ بدمعاش ستائی رو کے دی میں محمد دھیاں مینوں راہ دیو صدقے بھائی صدقے گھوڑے دے پکڑے چوں پاسے بیبیاں وین شروع چوں پاسے بیبیاں درمیان جابر بھائی بھائی پھرا کھلوتے ہیں بیبیاں دے چڑھنا گھوڑے دے کس روڑے دے شیعہ سنیاں اچھا رنائے گا دے دے کیا دے مرشد آدھی دعا انشاءاللہ غریب کوئی نہ ہو اگے جڑا میں گھوڑے تے چڑھن دا ارادہ کردم کہ بازو اکبر بھج پاوندے کہ بازو قاسم باویں دا کہ بازو نو موحدا کہ رکا پا پکڑ دے آئے منبر دی قسم اے غازی دا جملہ مکتا گیا یا دو مہندیاں نے ہاتھ کوچ جائے کبرا پیا گئی چاچا چڑا مرحبا بھائی مرحبا بھائی کیا بات ہے اللہ اکبر ہو گئے میرے حصے دی مجلس جناب کنا کبرا یا دی چاچا چڑھا تھی چڑھاڑا یہ عباس دے ہاتھ جوڑے مرشد زادی ادب اجازت نہیں دیندا منبر دی قسم اے نیزے دی ٹیک لے کے اشرف عظیم دی زینت بنیا تیرا تے میں مرشد عباس گھوڑے تے چڑھیا گھوڑے موسیقی میرا غریب بابا پرے واری اٹھے آئے پرے واری مود بھار مٹی آئے مرحبا بھائی کیا بات ہے مود بھار مٹی آئے جھنے والا زمان دے پاسے دے کے پیادا میرا اللہ ہوڑا
کوشش کری حکمت میں اور پڑھنا چاہنا رک گئی میری پڑھائی 143 لیا ہو نہیں سکتا آنکھیں چھوٹ دور دے ابا تمیل نہ کر ہو نہیں سکتا مرشد دی دا حکم مان کے ابا گھوڑے دی واں چاہیے گھوڑے دا رخ میدان والے پاسے ہویا ہے منبر دے کل سمے اجے پانچ قدم کالی کنا اکبر دی آئی اس نے صدا کرے اس نے بلان دو اونچا رو خدا دی غا میری سلامت مرحبا مرحبا بھائی کیویں بولنا شرابیاں دے تیز بول کے ویر دسائی واجا اچا روئے لے ہدرو کے کیویں ترائے سوڑیا مرحبا مرحبا نوکراں نوکراں اک وین دی جان دے او دے کلین اگلا گھر جاواں غازی دا گھوڑا کھنے تو پہرا آیا اے نہیں پڑھدا کیویں غازی پانی بھرے چھوڑ تے لفا مشکل دا بھار کے غازی پہرا آیا اے اے بے حیا اے اگر پانی کھنے پمپ گیا میں جتی بازی ہار وے زکے کریے اے دے غازی لڑنا کوئی نہیں ہتھیار کوئی نہیں نو لاکھ مارنا نے کلا غازی کمینے چھپ کے وار دے ابا دس جواب قلم ہوئے اے کمینے چھپ چھپ کے رے پھلا تیر مارے راز خبا واں قلم ہوئے جڑا بالو قلم ہو گئے پانی مشک بات دان مبارک وی پھڑے اے کمینے زم بیٹھے جوار کے دے پانی دا بشبشا ٹھہ گیا واں شش کنگنا مولا دا اشاو دل بادشاہ شکرا فرمایا فوج والے پاس دا فوج والے پاس تھوڑا دوڑا ہے شاعر قلم لا کے باندھ لکھے قیامت دا بڑا ہے غازی دا گھوڑا فوج والے پاس دوڑا ہے حسین کمر تے ہاتھ لا کے آدا میں تو دور نواز نہیں ٹر سکدا تے درو ڈگ مار مری بدی گئی ہے سیدا غازی میں تحسین کا احساس ہے عباس کا پرچم شیعوں کو بہت راز